نبی دی آمد دا مقصد ہے خیال کرائے یتیمہ دا حق نہ کھوائے، نبی دی آمد دا مقصد ہے خیال کرائے ماں دا دل نہ دکھائے، نبی دی آمد دا مقصد ہے خیال کرائے کہیں بیوہ دا دل نہ دکھائے مال نہ کھوائے، نبی دی آمد دا مقصد کیا ہے میری مسجد کو آباد کرائے، نبی دی آمد دا مقصد کیا ہے مجھے آل نال پیار کرائے، نبی دی آمد دا مقصد کیا ہے اگر چھوٹی نظر آوے تے دھی سمجھائے، نبی دی آمد دا مقصد کیا ہے برابر دی نظر آوے تے بہن سمجھائے، نبی دی آمد دا مقصد کیا ہے بڑی نظر آوے تے ماں چا سمجھائے، نبی دی آمد دا مقصد کیا ہے فرمایا پانی پیو تو میں نبی دی سنت دے مطابق ہے، کھانا کھاو تو میں نبی دی سنت دے مطابق ہے، اگر کپڑے پاو تو میں نبی دی سنت دے مطابق ہے۔ میں ملک صاحب کو نوکر تے ملازم ہاں، ملک صاحب میں کو آخر پتر جلدی کر لوٹا پانی بھر دیا، میں آخر ملک صاحب دی کار زندہ باد ہے، ملک صاحب آخر پتر اذان دے جماعت کراؤ، میں آخر ملک صاحب دی مربے تے کڑک زندہ باد ہے، نبی آخر جو میری گال من ہے وہ آخر قربان جانیا، ابا آخر پانی دے والا کہ میں ملتان جانیا، یارو نبی دے تے آمد دا مقصد ہے او تاجرو تجارت میں کرے جی میں نبی تجارت کر کے جی کھائی بہنا او ماما والو ماتلے ایویں چادراں وچھائے جی میں محمد حلیمہ تے چادراں وچھائی بہنا او دھیاں والو دھیاں کوئی میں حق دی وے جی میں بی بی فاطمہ الزہرا کو حق دیتی بہنا او یار بنامن والو یاری میں بڑھائے جی میں محمد یار بڑھائی بہنا او مولویو خطیبو ادیبو واعظو او قرآن دے کاریو قرآن میں پڑھائے جی میں محمد تیرا مولوی تے گاگا دودھ دی پیتے کلو دودھ کھاتے ول جناب ادم دے گلا نہیں کھلدا میں آمنہ دے لال تو قربان جاواں تیرا مولوی 5 منٹ تقریر کر لے گلا باہے ویندے لوگ بھجن لگ ویندے نے یہ تیرا مولوی قرآن پڑھے علاقے دے لوگ جمع ہو ویندے آمنہ دا در یتیم قرآن پڑھے تے جنت دے سارے ملائکہ جمع ہو ویندے۔ نبی فرمایا میری آمد دا مقصد ہے یارا اوہ بندہ کامیاب ہے جڑا چلن تے بہمن تے کھامن تے خوشی تے غمی تے جنازہ تے اذان تے نماز تے کلمہ تے درود نبی دی سنت دے مطابق کر کے ونجے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ یارو دنیا دے اندر نوٹ اوہ چلدا ہے جڑے نوٹ تے قائد اعظم دی تصویر ہوے تے 1000 والے نوٹ تے عبد القادر جیلانی دی تصویر ہوے اے نوٹ کو نہ چلسی تے نوٹ تے علامہ فضل الرحمان دی تصویر ہوے اے نوٹ کو نہ چلسی تے نوٹ تے بابے شاہ احمد نورانی دی تصویر ہوے اے نوٹ کوئی نہ چلسی نوٹ اوہ چلسی جے نوٹ تے قائد اعظم دی تصویر ہوسی بندہ اوہ کامیاب ہے جندے چہرے تے جندے لباس تے جندی سنت تے محمد دی سنت والی تصویر ہو آکھو چا سبحان اللہ۔ ناراض نہیں ویکھی گئے ہاتھ کھڑا کرو جڑا ناراضی دے ماشاءاللہ ایویں دو طرح بندے نے خیر ہے ملک صاحب بنا لے سن اونچی آکھو سبحان اللہ۔ قبر دے اندر پہنچ ونجنا اور فرشتے آ ونجنا مر ربوں کا او بستی سلطان رائی چوامن والیا خیر پور چوامن والیا فیصل پور چوامن والیا ملک صاحبہ نواب صاحبہ اسڑا بلوچا خانہ دس مر ربوں کا تج رب کون ہے رب پوچھی تج رب کون ہے کوئی کسی مجھے رب مشرف ہے کوئی کسی برطانیہ ہے کوئی کسی جناب ٹونی بلیر ہے کوئی کسی مجھے رب امریکہ ہے بوش ہے لیکن غریبوں مبارک ہو ملے مزدوری کرن والوں سپنے کرن والوں چوکی دیون والوں کنکا وہاون والوں تو آپ کو مبارک ہوئے تو سا کسو ساڑھے رب تو ساڑھے اللہ ہے ربی اللہ ساڈا رب اللہ ہے۔ کون اللہ؟ کھامن تو پاک اللہ پیمن تو پاک اللہ جمن تو پاک اللہ سمن تو پاک اللہ قبیلے تو پاک اللہ کوف تو پاک اللہ شریکہ تو پاک اللہ سمن تے کھامن تو پاک اللہ کون اللہ کھولو ہو اللہ دسا تے رب کون ہے؟ غریبہ مبارک ہو جی مولوی آوے تے تیرے کول پیر صاحب نیاز لمن آوے سال بعد گھوڑی تے چڑھ تے تیرے کول ایس ایچ او آوے تے تیرے کول پٹواری آوے تے تیرے کول پیر صاحب آوے تے تیرے کول خطیب پاکستان آوے تے تیرے کول لیکن رب کعبہ دی قسم غریبہ جاٹا زمیندارا مبارک ہووی میں اج تک کہیں دروازے تے نہیں ڈٹھا جو تو کہیں مولوی دے دروازے تے گیا کھڑا مول صاحب تقریر کر رہے ہیں میں تج بڑی خدمت کیتی اس مجھے بال بھوکے بیٹھے من دانا تے چا میں تک کہیں ایس ایچ او تے ایس پی دے دروازے تے نہیں ڈٹھا جو ایس پی صاحب تک اللہ نے بڑا رنگ لائے ایک من اٹے دا تے چا غریبہ تیرا عقیدہ ہے جو سارے تیرے کول لائے ونن تیرا عقیدہ جو ساکو اللہ دیندا ہے سبحان مر ربوں کا جسات رب کون ہے؟ رب کعبہ دی قسم چاہتے بیٹھا دا عالمی مبلغ مولانا طارق جمیل صاحب تبلیغی جماعت دے بے ضرر خطیب نہ سرے نہ گرے خدا دی قسم ہے سینہ محمد فرمان نال پورے اس بندے نے دھوبی گھاٹ فیصل آباد دے چوک تقریر کی لفظ اللہ تے اللہ کون ہوندا ہے 3 گھنٹے جے تقریر کی سی مجمع دے وچ 4 عمرا کھڑے ہو کے آدن بہت بڑے تاجر کھڑے ہو کے آدن طارق جمیل صاحب رب کعبہ دی قسم جڑی اج تے رب دی پہچان دی وئی ہے سب تے پتہ ہے کوئی نہ جو رب کون ہوندا ہے رب دی عظمت کیا ہے رب دا مقام کیا ہے اج تو بعد ہاتھ کھڑا کرتے وعدہ کرے نے ساری فیصل آباد اندر 4 بڑے سینمائن جنہاں دی ساکو کروڑوں روپے آمدن ہے لیکن اج کروڑوں روپے دی آمدن محمد دے دین تے قربان پہ کرے نے آج تو بعد انہیں سینو محمد اندر کنجری دی آواز نہ سی محمد دے قرآن دی آواز آسی مر ربوں کا جسات رب کون ہے
یار تجھے دل چ رب دی شان نکل گئی میرے دل چ رب دا خوف نکل گیا تجھے رہی دی بستی دی گڈھیری ایک بندہ روزانہ گڈھیری وچ دے خیر پور اڈے تے روزانہ دے تازہ گڈھیری ستا پیا ہوے وال بھی آتا پیا ہوندا گڈھیری ربا کہیں غریب کل تو سبق حاصل کر جڑا 5 روپے دی گڈھیری وچ ایندا تے 10 دفعہ میں گڈھیری آدا تو بھی ہے میرا بندہ 10 دفعہ تے میرا ذکر کیتا جگہ تاکہ تو ستا ہوے وال بھی تیری زبان تے میرا ذکر ہوے جو تو مردا پیا ہوے وال بھی تیری زبان تے میرا ذکر ہوے من ربوں کا اور دوسرا سوال ہونے من نبیوں کا آخو سبحان اللہ کون نبی ہے تیرا پڑھ گئے افسر بن گئے امریکہ پہنچ گئے روس پہنچ گئے صحیح میں کو تنخواہ چاہیے ملازمت چاہیے نوکری چاہیے چھوکری چاہیے کوئی پتہ نہیں دین کیا ہے نبی کیا ہے آدھا میں کو پتہ کون نبی میرا کون ہے دین کیا ہے قرآن کیا ہے اللہ فرمائے ظالمہ مجھے نبی کو چھوڑنے والے بےمانہ انگریزاں دے واسطے انگریزاں دے لیٹرین صاف کرنے والے بےمانہ ساری زندگی مجھے محمد دے نام دا کھا دئی ہن تک کو اپنے نبی دا پتہ ہی کوئی نہیں نبی دی قدر ہی کوئی نہیں جے میں تک انگریزاں دے لیٹرین صاف نہ کراواں تے میں کوئی رب نہ آکھے رب کعبہ دی قسم جے نبی کو چھوڑے جڑے نبی دے گستاخ ہوئے جڑے نبی دے بے ادب ہوئے انگریزاں دے لیٹرین کھڑے صاف کرے جنہیں محمد تے درود پڑھے مسجد نبی دے اندر قرآن کھڑے سنے من نبیوں کا دسا تیرا نبی کون ہے اتنے تو بندے آدھے نا کوئی آدھے جناب بڑا خطیب پاکستان ہے درود شریف پڑھو اللہ ایک بندہ وہ کہیں آخر ہے جڑا بندہ لاہور نہیں گیا وہ جمع ہی نہیں وہ کہا اچھا ماں دا 500 روپے چوری چال اس لاہور بھاگ گیا زال دیتے پلیٹ بھاج پہ تو دودھ والا گھر نہیں بڑھتا جو اکھے سے جو میرا ڈینر سیٹ تھا میرے پیو ماں دی نشانی ہے تو پلیٹ کتنے گئی تے ماں دا 500 روپے چوری لبدا ہے اما پیسے کتنے رکھ دی پئی تو 500 روپے چوری چاہتے واہ ماں تیری محبت قربان جاواں 500 روپے چوری چوائی کھڑی والیا دی بیٹھے میرا اللہ میرا پتر سفر تے گئے ونجے خیر نال تے آوی خیر نال جے میرے لاہور گئے 500 روپے مک گئے خدا دی قسم ہے تک ماں دی شان دا کیا پتہ رب کعبہ دی قسم آج کوئی خطیب ہے کوئی ماہر ہے کوئی چیئرمین ہے کوئی ناظم ہے کوئی نائب ناظم ہے بچپن کو سنبھال دیا میرے 2.5 سال تیری اما میں کو دودھ پلیں رہ گئی تو پیشاب کرے نا میں آپ سنی جاد سمجھے تک سکی جاد سمجھ دیا تو نبی دے صحابی تو بڑا تو نہیں ہو سکتا نبی دا صحابی بیوی کو راضی کرے ماں کو ناراض کرے نبی فرمایا چاؤ تیلی لکڑی چاؤ میں محمد کو اپنے ہتھے اگلا چھوڑا یار نبی دے صحابی تو بڑا تو نہیں ہو سکتا نبی فرمایا سخت الرب فی سخت الوالد رضا الرب فی رضا الوالد نمازیہ حاجیہ خطیبہ ادیبہ خیال کریں یہ دوتے پیو ماں راضی ہو دے اس سے مصطفیٰ بھی راضی ماں دا 500 روپے چوری چاہتے لاہور بھاج گیا داتا دربار مینارے پاکستان اڈے اڈے بھاؤں ڈولتے جے میرے بغیر ٹکٹو گڈی تے چڑھ بیٹھا آیا تلمبے تے کول میاں چندو کول مار کاگو کھڑے ہاں سے کو ٹکٹ شکٹ جڑے سے ٹکٹ تک انو نانے دی گڈی ہے آکھ سے میں بھول گیا آکھ لگے کو خصوصی کمرے لائے چلو وہ آکھ شاید میں کو ناشتہ کروے سن ان کو جنے خصوصی کمرے لائے گئے تے ان دی کتوں نے سروس تے ولا جے ملا دے علاقے چایا مار کے پوچھا ہاں سائیں لاہور جو گیا وے انہاں کہ جی آ بندہ ہن میں کو پتہ لگے جو بندہ جمدا لاہور ہے تے جھنڈ میاں چلو لاندی ہاں صحیح پتہ تو لگ گیا یہ کون ہے یہ خطیب پاکستان ہے یہ جناب بڑا خطیب ہے خطیب یوروپ ایشیا یہ بڑا خطیب ہے گہری پورے ٹائم نہیں دیندا موبائل بند رہندا ہے بڑا بزی ہے بڑا مصروف ہے خان صاحب ستے پین فلاں صاحب خدا دی قسم ہے اتھے کوئی کسی دی ویلیو نہیں چلنی رب کعبہ دی قسم اتھے تو آدھے سے اے ربانی ہے اے حقانی ہے یزدانی ہے رحمانی ہے اے لغاری ہے اے مزاری ہے اے لشاری ہے اے درباری ہے اے بازاری ہے اتھے لغاری تے مزاری نہیں چلنی اتھے محمد دی یاری چلنی من نبیوں کا دسا تیرے نبی کون ہے جنہیں نبی نال تعلق ہو گئے دی قبر بھی روشن ہوتا حشر بھی روشن من نبیوں کا ایک ایسی نبی جی محمد رسول اللہ میرا نبی تے آقا دو جہان ہے میرا نبی تے شفیع المذنبین ہے میرا نبی تے رحمت للعالمین ہے تیسرا سوال ہم نے ماں دینوں کا تیرا دین کیا ہے ایک ایسی دین الاسلام دیوبندی کوئی اسلام نہیں بریلوی کوئی اسلام نہیں شیعہ کوئی اسلام نہیں اہل حدیث کوئی اسلام نہیں دین الاسلام دین اسلام ہے اور کتاب قرآن ہے فرمایا دین الاسلام میرا دین اسلام ہے میں مسلمان ہوں میں محمد کا غلام ہوں اللہ فرمائے سے فرشتوں اللہ جی فرمایا ففرشوا له من الجنہ والبسوه من الجنہ وافتحوا له ابوابا من ابواب الجنہ آکو سبحان اللہ عربی نال پیار کیتا کرو اپنے بالوں کو مسجد بھیجا کرو چاہ جے میرے تو میں مروے سو ملک صاحب خان صاحب بلوچ صاحب جے میرے تو میں مروے سو قرآن دی قدر مرن تو بعد لگسی
ابا مر گئے سے مول صاحب آؤ پیو میرے کو بخشواونا کیوں بھائی تیرا پوتر جو کو جایا بھی مربع زمین تے بنا دیتے تے پجارو او دتی جے وچ دھوپ نہیں لگدی اے سی کریشن نہ اے کیڑی بیماری دا علاج ہے مر ونجے تے جنازہ نہ پڑھاوے مر ونجے تے غسل آپ نہ دے مر ونجے تے قبر اپنے ابے دی بنا کے اپنے ابے کو نرم ہتھ نال قبر آپ نہ سماوے ہائے ابا مر ونجے تے پوتر آپ نہ کہ ربنا اغفر لی والدیا اللہ میرے ابا میں کو نماز پڑھا گئے قرآن پڑھا گئے اللہ میرے ابے دی بخشش کر دے رب کعبہ دی قسم میں آساں میں کو کپڑے نہ دسے میں ناراض ہوے سا مولوی دھماما نہ لاسی او کو ملک صاحب دی جُتی نہ ملی تے او ناراض ہوے سی جے تیرا پوتر آپ سیاح ہویا ابا مریا تے جنازہ آپ پڑھاویا ابا مریا تے قبر آپ بناویا ابا مریا تے غسل آپ دے ابا مریا تے کفن آپ بناویا فرشاں تے مصطفی خوش ہو ونیا عرش تے خدا خوش ہو ونیا عربی اپنے اولاد کو قرآن پڑھاؤ عربی سکھاؤ نبی فرمائے انا عربی والقرآن عربی ولسان اہل الجنت عربی ایک انگریز لڑھا بنے تے جٹ لوگ شدے ذمہ دار بڑے رحم دل ہوندے انہاں کہ یار ہے توالی انسان او کو باہر کٹ سٹو سی پینٹ کو پکڑ سے باہر دے سٹو تا کنارے تے آ پیو نہر دے کنارے تے لڑھا جو میں مردا پی آئی او کہ یار ہے توالی انسان جے میں پینٹ کو پکڑ سے باہر کڈا تے او بلا او انگریزی ماری پھینکیو تے جٹ آ کے ساتھ یاد ہے میں کو دوبارہ وچ پھینکیو او دوبارہ وچ چا مارا سونا انگریزی نال جنوری تے فروری تے مارچ اپریل اے چاہتے مشرف تے چاہتے بش دی زبان ہے آ قرآن پڑھ جڑا میرے محمد دا قرآن ہے محمد دی زبان ہے نبی سے فرمایا قبر دے اندر جے میرے سوال تھی سن تے عربی سوال تھی سن جواب تھی سن تے عربی جواب تھی سن جنتی بولے سن تے عربی بولے سن اللہ تعالی سونے عربی دے صدقے اس مرحوم دی قبر تے رحمت فرمائے اللہ میں فقیر دے ٹوٹے پھوٹے الفاظ قبول فرمائے اللہ تعالی تمام حاضرین امائدین زعماء امراء شعراء علماء دی حاضری قبول فرمائے اور اللہ تعالی انہاں دے لواحقین بیٹے بیٹیاں نو صبر جمیل دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین حافظ صاحب ختم پڑھ سن او دے بعد انشاءاللہ